ساڈا کمال نہیں کہ اسی نیک بڑے ہاں، متقی بڑے ہاں، پرہیزگار بڑے ہاں، او جناب اسی عبادت گزار نہیں، اے سارا کمال تے محبوب دا امتی ہون دا کمال ہے، نبی پاک علیہ السلام دا امتی ہون دا کمال ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میری امت دے دلاں وچ جڑے خیالات پیدا ہوندے نے، ظاہر بعض اوقات بڑے بڑے پیڑے بڑے بڑے برے خیالات ہوندے نے، بلکہ ایک دوسری روایت دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی، شیطان بندے دے دل چ وسوسہ پاندا ہے۔ وسوسہ کی ہے؟ ابتدا کردا ہے۔ ہر کاریگر بندہ جیڑا ہے انہوں اپنے کام دا پتہ ہے مینوں شروع کتھوں کرنا ہے ختم کتھے کرنا ہے، شروع کتھوں کردا ہے۔ انسان دے دل چ گل ہوندی ہے بھی تینوں پیدا کنے کیتا ہے؟ اچھا ایڈے وڈے آسمان تے زمینہ تے چاند تے سورج تے ستارے تے دریا تے پہاڑ تے ندی نالے، یہ سارا جہان اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 18واں سپارہ، سپارے دا رکوع 9واں، سورت دا نام سورہ نور، سورت دا رکوع 3۔ انسان نو جسمانی اور روحانی بیماریاں لاحق ہوندیاں نے، جسمانی بیماری سر درد ہو گیا ہے، پیٹ درد ہو گیا ہے، کان درد ہو گیا ہے، کوئی چوٹ لگ گئی ہے، کوئی پریشانی آ گئی ہے، ایکسیڈنٹ ہو گیا ہے، یہ جسمانی بیماریاں اور جسمانی تکلیفاں انسان نو زندگی اندر پہنچ دیاں رہندیاں نے۔ ایک ہے روحانی بیماریاں، اللہ تو تعلق کمزور ہو جائے، شیطان حاوی ہو جائے،
شیطان دل دے اندر وسوسے پیدا کر کے اللہ دے ذکر تو دور کر دے، اینے روحانی بیماریاں۔ ایک بات ذہن اندر بٹھا لو کہ کوئی ایسی بیماری نہیں جدا علاج نہ ہوئے۔ بیماریاں پیدا کرنے والا بھی اللہ اور انہاں دے علاج پیدا کرنے والا بھی اللہ۔ جس طرح جسمانی بیماری آ جائے، دکھ آ جائے، تکلیف آ جائے، کسی حکیم وال جانے ہیں، کسی ڈاکٹر وال رجوع کرنے ہیں، پھر درجہ بدرجہ فلانے کو فائدہ نہیں ہویا فلانے کو چلے جاؤ، اودے تو فائدہ نہیں ہویا فلاں کو چلے جاؤ، فلاں ڈاکٹر بڑا بڑا ہے اودے کو چلے جاؤ۔ یعنی ایک تو ایک ود کے جسمانی علاج کرنے والے موجود نے۔ اسی طرح انسان نو روح دی بیماری لگ جائے، نفسیاتی بیماری لگ جائے، شیطان دا قرب مل جائے تے اللہ تو دور ہو جائے تے اے دا علاج دسن والے حکیم الامت جنہاں نے روح دی غذا بھی دسی ہے۔ ڈاکٹر کو جاندے ہو نا، حکیم صاحب آندے نے اے کھانا ہے تے اے نہیں کھانا، فلاں خوراک بند کر دیو فلاں شروع کر دیو، ہے ارباں خرباں پتی ہے تے ڈاکٹر آندہ ہے جی تسی سوائے دال تو کچھ نہیں کھا سکتے، ہے کروڑاں ارباں پتی ہے تے بیچارے نو روٹی کھانی نصیب نہیں، ترس جاندہ ہے۔ ڈاکٹر روک دے فلاں کھانا نہیں کھانا، مرض ود جائے گا۔ میں قربان جاواں، روح دی تقویت اور روح دا علاج، نفسیاتی علاج کرنے والی ہستی جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ نے انہاں دا علاج فرمایا۔ نبی علیہ السلام جسمانی طبیب بھی نے تے آپ روحانی طبیب بھی نے۔ اس واسطے میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تواڈی خدمت دی اندر پیش کراں کہ شیطانی وسوسے اور انہاں دا علاج، شیطانی وسوسے اور انہاں دا علاج، انہاں دا حل دسن والی ہستی ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک بات ذہن اندر بٹھا لو کہ شیطان پہلے دن تو ساڈا دشمن ہے، ساڈا دشمن ہے، ساڈے وڈیاں دا دشمن رہا ہے، پیو دادے دا دشمن ہے، تے جیڑا تیرے باپ دا دشمن ہے وہ تیرا سجن ہو سکدا؟ سوال ہی پیدا نہیں ہوندا۔ تو اللہ ذوالجلال والاکرام نے پہلا سانو اس دشمن دی پہچان کروائی ہے تے ویکھیا جے، دھیان رکھیا جے، خیال رکھیا جے کتے او دے ہتھ کنڈیاں چ آ نہ جایا جے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو ایمان والے بطور خاص مخاطب فرمایا یا ایہا الذین آمنوا
ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپ نو مومن کہلانے والوں، جی رب دی آرڈر کی ہے۔ اللہ فرماندے نے لا تتبعوا خطوات الشیطان، ویکھیا جے شیطان دے پیچھے نہ چلیا جے، ویکھیا جے شیطان دی پیروی نہ کریا جے، ویکھیا جے شیطان دے آنکھیں نہ لگ جایا جے۔ لا تتبعوا خطوات الشیطان ومن یتبع خطوات الشیطان، تے جیڑا شیطان دے پیچھے لگ گیا، جیڑا شیطان دی پیروی کرن لگ پیا، جیڑا شیطان دے آنکھیں لگ گیا، ہن شیطان کرے گا کی؟ اپنا حربہ استعمال کرے گا۔ اللہ فرماندے نے فَإِنَّهُ يَأْمُرُ بِالْفَحْشَاءِ وَالْمُنْکَرِ، اے توانو اللہ دی نافرمانی تے آمادہ کرے گا، اے توانو بے حیائی تے آمادہ کرے گا۔ اور ساتھ دیکھو نا، جویں دا یار ہوئے انہیں حربہ بھی تے اوہی استعمال کرنا ہے نا۔ ایک یار سجن ایسا او دا تعلق شرابیاں نالے، او دا تعلق جوئے بازاں نالے، او دا تعلق زانیاں نالے، او دا تعلق بدکاراں نالے، تے جے تیری یاری او دے نہ لگے گی تے او تینو شراب خانے لے کے جائے گا، مسیتے لے کے جائے گا۔ سوال ہی پیدا نہیں ہوندا، اے تے نہیں ہو سکدا کہ او تعلق او دا جوئے بازاں نالے تے تو او دے نہ تعلق جوڑے تے او تینو کسے شیخ الحدیث کو لے جائے، تینو کسے مسجد چ لے جائے، تینو کسے مدرسے چ لے جائے۔ نہیں، جویں دی یاری پالن گے اوویں دی انہاں واسطے جگہ دا انتخاب کرن گے۔ بلکہ اللہ ذوالجلال والاکرام نے نا قرآن پاک دے دوسرے مقام تے دو چیزاں دا واضح واضح اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اللہ ولی الذین آمنوا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت۔ اللہ ذوالجلال نے دو بندیاں دا تذکرہ فرمایا ایک انسان جیڑا او رحمان دا دوست ہے تے ایک بد نصیب شیطان دا دوست ہے۔ ہن دوستی دا فرق تے ہے نا، او کڈا خوش نصیب ہے جیڑا رحمان دا دوست ہے۔ دعا کرو ہاں اللہ سانو سارے انو اپنا دوست بنا لے، آمین کہہ دیو۔ اللہ سانو سارے انو اپنا دوست ولی بنا لے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ اپنے دوستانوں اپنے ولیانوں جہنم کولوں بچا کے، شرک دے اندھیریاں کولوں بچا کے، بدعات خرافات دے اندھیریاں کولوں بچا کے، اللہ انہوں توحید دی روشنی وال لے آؤندے نے۔ تے جیڑے لوگ بد نصیب شیطان دے ساتھی نے فَإِنَّهُ يَأْمُرُ بِالْفَحْشَاءِ، شیطان اپنے دوستانوں بے حیائی دی طرف بلاندا، انہوں شرک دے اندھیریاں دی طرف بلاندا، اللہ دیاں نافرمانیاں دی طرف بلاندا۔ اسی طرح میرے بھائی اللہ ذوالجلال فرماندے نے پہچان لو شیطان تہاڈا بڑا وڈا دشمن، ظاہر دشمن ہے۔ لا تتبعوا
خطوات الشیطان او دے آنکھیں نہ لگے آجے او دی پیروی نہ کرے آجے اور اے تو آڈا بڑا سکا بنن دی کوشش کر دے تے ذرا پیچھے نظر مارے آجے انہیں تو آڈے باپ نال وڑا کیڑا کردار نہیں ادا کیتا جناب آدم علیہ السلام تے حضرت ماں جی حوا سلام اللہ علیہ اللہ ذوالجلال نے جنت دے اندر داخل فرمایا او پہلے دن تو لے کے مخالف تے دشمن اللہ ذوالجلال والاکرام نے آدم تے ماں جی حوا دی وجہ تو اس بدبخت نو اس بد نصیب نو اپنے دربار چو کٹ دیتا اپنے دربار وچوں رسوا کر کے نکال دیتا تے انہیں بھی آکھیا سی یا اللہ آدم نو میں سجدہ نہیں کیتا تے اس واسطے نہیں کیتا کہ میں آدم نالو آلہ وہاں استغفر اللہ الیاذ باللہ یا اللہ انہوں مٹی تو بنا کے تے منو آگ تو بنا کے تے منو آندے ہو آدم نو سجدہ کرا یہ تے گل پھبدی نہیں عقلی نہیں من دی کہ مٹی دی فطرت ہے اینو تاں بھی سٹیے تے تھاں ہی ڈگ دیئے تے آگ دی فطرت ہے اینو جنہ دبایا جائے اے دے شولے زیادہ بلند ہوندے نے تے یا اللہ میں نہیں اینو سجدہ کرنا کیوں تے اندہ انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من تین اللہ جی اینو تو سا مٹی تو بنایا تے میں نو آگ تو بنایا میں اے دے نالو آلہ میں اے دے نالو چنگا حالاں بے وقوف نو پتہ نہیں چنگا او ہندہ جنو رحمان چنگا آکھے چنگا او ہندہ جنو آمنہ دا لال چنگا آکھے وہ اپنے منہ بندہ میاں مٹھو بندہ رہا میں بڑا چنگا مرچ اے بھی خوبی ہے مرچ اے بھی خوبی ہے اے بھی میرے اندر خوبی ہے لوگ آندے نے بڑا ہی بے وقوف ہے خود پسند ہے اپنے آپنو سارا کوئی سمجھی جاندہ ہے وہ خوبی ہو ہندی ہے جڑی لوگ تیری خوبی بیان کرن لوگ آکھن اے دا اخلاق بڑا چنگا لوگ آکھن اے دا کردار بڑا چنگا لوگ آکھن ملنسار بڑا لوگ آکھن امانت تے دیانت دار بڑا اللہ اللہ اس واسطے اپنے اندر وہ خوبیاں پیدا کریے کوئی چنگا آکھے نہ آکھے رحمان چنگا کہہ دے اور جنہوں رحمان نے چنگا کہہ دیتا سمجھ لے بیڑا پار ہو گیا اللہ ساڑھا سارے آندھائی بیڑا پار کر چھڑے اللہ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو دسو انہوں شیطان تو اڈا دشمن ہے شیطان تو اڈا مخالف ہے اللہ فرمان دینے یا ایوہ الناس ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور اللہ فرمان دینے لوگوں ان وعد اللہ حق اللہ ذوالجلال والاکرام دا وعدہ سچا او دے اندر ایک رائی دے دانے برابر بھی وعدہ کاٹا نہیں ہو سکدا فلا تغرنکم الحیات الدنیا اے دنیا تو کئی تو کئی فراڈی فراڈ ولا یغرنکم باللہ الغرور تے اگے کی آکھیا فرمایا ان الشیطان لکم عدو سمجھ لو تے
دھیان کر لو. اللہ فرماندے نے ان الشیطان لکم عدو، شیطان تہاڈا ظاہر دشمن ہے، فاتخذوہ عدوا، تے اینو دشمنی سمجھ دے رہا دے. اے جنہ بھی سجن بن کے آئے، اے جنہ بھی قریبی بن کے آئے، اے جنہ بھی خیر خواہ بن کے آئے، تہاڈا خیر خواہ نہیں ہو سکدا. انہیں جناب آدم علیہ السلام تے ماں جی حوا دے وسواس پیدا کر دیتا ہے. تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ذکر فرمایا، سارے آنے پڑھیا بھی ویکھیا بھی کہ رب العالمین نے آدم علیہ السلام نو ماں جی نو جنت داخل فرمایا تے اے ہن وسوسے پیدا کردا پیا تے قسماں چکن دیا آندا انی قرآن کہہ رہا وقاسمہما انی لکما لمن الناصحین. قسم چکن دیا نال ایمان دے اللہ دی قسمیں میں بڑا ہی تہاڈا خیر خواہ جے، میں بڑا ہی تہاڈا خیر خواہ ہاں. ویکھو نا رب نے ایڈا وڈا جو جنت بنایا تے ایڈے وڈے جنت اللہ نے فرمایا جتھوں جی کردا جے کھاؤ، جتھوں جی کردا جے پیو، جتھوں جی کردا جے اوتھے جا کے آرام کرو، سکون کرو. تے پورے جنت چو صرف ایک درخت دے بارے اللہ ذوالجلال نے والا کیوں تو انو منع کیتا ہے؟ وہ دی وجہ اے وے کہ اگر تساں اس درخت دا پھل کھا لیا تے تساں ہمیشہ ہی جنتی ہو جانا ہے، پھر جنت چو تو انو کڈ کوئی نہیں سکدا. تے اے گل نعوذ باللہ ثم نعوذ باللہ رب نو وارا نہیں کھاندی. اچھا جیڑی گوانڈن بی بی گوانڈیاں دے گھر جا کے بالا نو آکھے مینوں تواڈے نال ایمان دے اللہ دی قسم لا الہ الا محمد رسول اللہ، مینوں تواڈے نال بڑا ہی پیار ہے، مینوں تواڈے نال بڑی محبت ہے، تواڈی تے ماں بھی اونا تواڈے نال پیار نہیں کردی جنہ مینوں تواڈے نال پیار ہے. لوکی آندے نے اے پھپھے کٹن ہے. ماں نالوں ود کے پیار کون دے سکتا ہے؟ ماں تو ود کے محبت کون دے سکتا ہے؟ اے کہن لگا رب نو نعوذ باللہ اے گل وارا نہیں کھاندی کہ تسی ہمیشہ جنت چ رہو تے تسی ایک واری دانا کھا کے ویکھو تے صحیح. اور میں قسم چوک کے قرآن کہہ رہا وقاسمہما قسم چکی جاندا آندا انی لکما لمن الناصحین. میں توانو چنگی گال دی نصیحت کرنا وا، میں چنگی گالی توانو آنا وا، میرے آنکھیں لگ جاؤ. ہن ایک بندے نو بار بار بریف کری جاؤ کری جاؤ کری جاؤ، وہ بیچارہ سوچن تے مجبور ہو جاندہ ہے بعض دفعہ بھئی ہو سکتا ہے میرا سجن ہی ہوئے، اینو میرے کو کی مفاد ہو سکتا ہے. اور ایک ہی وجہ ماں جی حوا سلام اللہ علیہ فرما دیا ہون گیا اینے جو ترلے لین دے ہے، منتاں بھی کرن دے ہے تے قسماں بھی چکن دے ہے تے اینو والا بچارے نو ساڑے کو کی مفاد ہے. آندہ جوئے بھئی ایک واری دانا چکھ لو تے پھر صدا ہی جنتی رہو گے. تے چکھیے تے صحیح، ایک واری دانا چکھیے تے صحیح، سارا چکھن دا ہی نتیجہ دے خیر نہ چکھیے تے صحیح. اور پھر چکھیا اللہ ذوالجلال والاکرام نے جنتوں کرو بیکار کر دیتا ہے، جنتوں کٹ دیتا ہے، زمین تے بھیج دیتا ہے. اللہ فرماندے نے روکیا سی نہ توانو اے تواڈا دسیا سی نا آدم حوا میں دسیا سی نا توانو اے تواڈا دشمن ہے شیطان بندے دا دشمن، اوے ہے شیطان بندے دا دشمن تے پیچھا مول نہ چھوڑے. جب
دامن تھی لا مردیاں تائی تے ویرو مکھ نہ موڑے پہلے دن تو انہیں چھٹی لے لئی یا اللہ آدم نو تسا جنت کر دیتا تے مینوں اپنے دربار چو رسوا کر دیتا جے اللہ جی چھٹی مینوں بھی دیو اجازت مینوں بھی دیو تے میں اپنا ٹل لاواں گا جنت تو روکن دا اے اپنا ٹل لا لین جنت وچ جان دا ہن شیطان اس دن تو لے کے او دن تو لے کے اللہ ذوالجلال کولو چھٹی لے لئیے تے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی ہے اے لوگاں دے دلاں چ وسوسے پاندا جی میں جسمانی بیماری دا علاج ڈاکٹر کردا اے میں روحانی بیماریاں دا علاج آمنہ دے لال پہ کر دینے صلی اللہ علیہ وسلم ایک موقع تے نا نبی علیہ السلام دے کول صحابہ آئے آکے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی ساڑھے دلیں چ ایسے ایسے وسوسے پیدا ہوں دینے اور پیدا کون کر دے کیوں جی پیدا کون کر دے شیطان حضور ایسے ایسے وسوسے ساڑھے دلیں چاہوں دینے کہ ساڑھا ضمیر گوارا ہی نہیں کردا کہ اسی انہوں اپنی زبان تے لے آئیے ایسے ایسے الفاظ ایسے ایسی سوچ ایسے ایسے خیالات حضور گوارا ہی نہیں کرتے ہن نبی پاک دا فرمانے گرامی سن لو آمینہ دے لال علیہ السلام دا پہلا فرمان آپ فرمان دینے میری امت دے دلاں وچ جیڑے خیالات برے آندے نے اللہ نے اونا تو درگزر فرما دیتا ہے اینا دی پوچھ نہیں ہوئے گی کہ ڈے اسی خوش نصیب ہاں اے دے ساڑھا کمال نہیں اے دے اندر ساڑھا کمال نہیں کہ اسی نیک بڑے ہاں متقی بڑے ہاں پرہیزگار بڑے ہاں وہ جناب اسی عبادت گزار نہیں اے سارا کمالے تے محبوب دا امتی ہون دا کمالے نبی پاک علیہ السلام دا امتی ہون دا کمال ہے میرے آقا علیہ السلام فرمان دینے میری امت دے دلاں وچ جڑے خیالات پیدا ہوندے نے ظاہر بعض اوقات بڑے بڑے پیڑے بڑے بڑے برے خیالات ہوندے نے بلکہ ایک دوسری روایت دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی شیطان بندے دے دل چ وسوسہ پاندا ہے وسوسہ کی ہے ابتدا کردا ہے ہر کاریگر بندہ جیڑا ہے انہوں اپنے کام دا پتہ ہے میں انہوں شروع کتھوں کرنا ہے ختم کتھے کرنا ہے شروع کتھوں کردا ہے انسان دے دل چ گل ہوندی ہے بھی تینوں پیدا کنے کیتا ہے اچھا ایڈے وڈے آسمان تے زمینہ تے چاند تے سورج تے ستارے تے دریا تے پہاڑ تے ندی نالے یہ سارا جہان کنے پیدا کیتا ہے بندے دے دل چ ایک گل پہلا پیدا کردا ہے یہ کنے بنایا ظاہر بندہ سمجھدا ہے ایمان رکھدا ہے کہ سارا کچھ بنان والا کون ہے اللہ ہن اگلی گل اچھا یہ سارا کچھ اللہ نے بنایا ہے تے بندیا تینوں کنے بنایا ہے تے ظاہر دل چ گل آئے گی مینوں بھی اللہ نے ہی بنایا ہے میں بھی رب دی مخلوق ہاں اللہ نے ہی مینوں بنایا اچھا فرشتیاں نو کنے بنایا جی اللہ نے بنایا جمادات حیوانات انہاں نو کنے بنایا جی اللہ نے بنایا ہن آخری حملہ کرن لگا آخری حربہ تے وسوسہ دل چ پان لگا آمینہ دے لال علیہ السلام فرمان گے کردہ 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 ہن ایتھے پہنچے گا اگر سارا کچھ اللہ نے بنایا تے اللہ نو کنے بنایا اے او دا آخری
حرب ہے، سب تو وڈا حملہ. یہ سارا کچھ اگر اللہ نے بنایا تے اللہ نو کن نے بنایا؟ ہن اے دے کئی طریقے نے. اے وے بیماری دل وچ وسوسہ پیدا ہونا شیطان دی طرفوں، اے ہے روحانی بیماری. ہن اے دا علاج کی ہے؟ آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے 3 دفعہ اعوذ باللہ من الشیطان الرجیم اے پڑھ کے اپنے کھبے موڈے وال تدکارنا، تھک سٹنی ہے ہلکی ہلکی. اچھا یا پھر نماز دا موقع آ گیا اور تانوں پتہ ہے نا جیڑی گل کتے نہ چیتا ہے، کیوں جی؟ جیڑی گل کتے نہ چیتا ہے نماز چیتا آ جاندی. تے کئی وسوسے کتھوں دا کتھے کھلوتا نماز کاموں کی پڑھدا ہے تے سوچدا ہے گجراں والے پھردا ہے، کدی لاہور پھردا ہے، کدی پنڈی پشاور پھردا ہے، کھلوتا ایتھے وے سوچاں کتے نے. تے کئی وسوسے دل دے اندر پیدا ہو رہے نے. ہن انہاں وسوسے اے نے بیماریاں شیطان دی طرفوں، روح دیاں بیماریاں. ہن انہاں بیماریاں دا علاج دسیا تے مدینے والے مصطفیٰ نے دسیا ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے پہلی گل تے اے وے جدو نماز واسطے کھڑے ہوو کیویں دا کھلونا ہے؟ اینا رب نال گہرا تے مضبوط تعلق ہونا چاہیے. آپ فرماندے نے کأنکا تراہو، نماز واسطے کھڑے ہوندے ہو تے انج سمجھو کہ تسی اپنے رب نو ویندے ہو. ایڈی خشوع خضوع والی نماز ہونی چاہیے. کأنکا تراہو، تسی رب نو ویندے پے ہو. تے جے ایمان ایڈا پکا نہ ہووے تے پھر کم از کم اتنا تے ہونا چاہیے کہ میں نماز پڑھنا تے میرا رب مینوں ویندا پیا. پہلا ایمان، پہلی سیڑھی تقوی دی اے وے کہ میں رب نو وینا پیا. تے جے ایمان ایڈا پکا نہ ہووے تے پھر انہاں تے ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا. میں قربان جاواں. ہن اگلی گل، اگلا علاج اے وے پہلا علاج. دوسرا علاج نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے صفاں جدوں بناؤ صفا درست کرو تے آ دو دو گٹھاں دا فاصلہ پا کے نہیں کھلونا. ایک اوتھے کھلوتا ہے، ایک دو گٹھاں چھڑ کے اگے کھلوتا ہے، ایک فٹ چھڑ کے اگے کھلوتا ہے. انج نہیں کھلونا. حدیث پاک دے الفاظ نے رسو صفوفکم، اپنیاں صفا نو برابر کر لو، اپنے کندیاں نو برابر کر لو، اپنے پیراں نال پیر ملا لو. اے اللہ دے پیارے نبی جی جے پیراں نال پیر نہیں ملاواں گے تے ہوئے گا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دی قسم ہے میں وینا اللہ مینوں وکھاندے نے کہ آ جڑا تہاڈا دو بندیاں دے درمیان وچ خلا ہوندا نا صف وچ، ایتھوں شیطان لنگ کے تے تہاڈے دلاں چ وسوسے پاندا ہے. اچھا ایتھے کئی آندے نے جی پیراں نال پیر تے نہیں ملایا تے اپنے پیر بھی تے چوڑے ہے ہی نے نا، ایتھوں دوہاں لتاں دے وچوں نہیں لنگ سکدا. او جے ایتھوں ہی انہیں لنگنا ہوندا تے سجدہ نہ کر لیندا، ایتھوں ہی انہیں لنگنا ہوندا تے سجدہ کر لیندا. آکڑ تکبر تے فخر نے کسے پاسے جوگا نہیں چھڑیا. اس واسطے احتیاطی تدابیر، احتیاطی علاج آمینہ دے لال علیہ السلام فرماندے نے پہلی گل اے وے خشوع خضوع نہ کھڑے ہونا. دوسری گل اے وے قدمہ نہ قدم کندھے نہ کندھا ملا کے کھڑے ہونا تاکہ شیطان نو اگے گزرن دا موقع نہ مل سکے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک گل اور بھی نوٹ کرنے والی ہے، شیطان تے ہے ہی دشمن چور ڈاکو جڑا ہے
जिथे उन्होंने पता होए भी इन्हां दी अपनी दो डंग दी रोटी नहीं पूरी हुंदी, ईमान नाल दसो उन्हां दे घर आएगा? जिस डाकू चोर नूं ये पता है कि ये बेचारे ते रोटी तो आदत ने, शाम नूं खरे खा के सुते भी ने कि नहीं, उधर उन्हें की लैन जाना है? जांदा उथे ही है जिथे 4 टके होणगे। डाकू चोर उथे जांदा जिथे दौलत होए, ते शैतान भी हमला उथे करदा जिथे कोई ईमान दी दौलत होए। साडे हरकियां ते अल्लाह साडे हाल ते रहम फरमा दे। असी तो हुण इक्को जिहा ही हो गए हैं ना। नबी अलैहि सलाम दे सहाबा, मैं दस रहा सा, हुजूर अलैहि सलाम दे कोल आए ते आके अर्ज करते ने, अल्लाह दे पाक पैगंबर जी ऐसियां ऐसियां गल्लां साडे दिल च आउंदियां ने, वसवसे पैदा हुंदे ने कि असी ज़बान ते लिया नहीं, ओनू गुनाह समझने आ। अल्लाह दे नबी जी ज़बान ते लिया नहीं, असी तो ओनू समझने आ इहदे नालों वड्डी अल्लाह दी नाफरमानी कोई नहीं। नबी अलैहि सलाम फरमाते ने, अच्छा ये गल तुहाडे दिलां च है वे? भाई वसवसा आए तो तुसी समझदे हो भी ये बड़ी बुरी गल है? जी आका। फरमाया इहो ही ईमान पक्के होने की निशानी है, इहो ही पक्के ईमानदार होने की निशानी है कि शैतान उत्थे हमला करदा है जिथे ईमान की दौलत मौजूद होवे, ते जिथे पहला ही शह कोई नहीं उत्थे शैतान ने हमला की करना। पहली गल एवे, पूरे खुशू खुजू नाल अपने अल्लाह दे सामने बंदा खड़ा होवे। आंदे ने एक बादशाह दे कोल ना ओदे साथी आए, हैवारी आए, कहने लगे जनाब इबादत खलल बड़ा हुंदा है ते परेशानी बड़ी हुंदी है, ते इहदा कोई हल? कहने लगा अच्छा चलो सोचने इहदा हल सोचने। विचों कुछ बंदे सियाने सियाने लैके न, कहने लगा पानी दे प्याले भर लो चंगी तरह, कन्नो कन पानी दे प्याले भर लो। जी भर लैन। कहने लगा अपने हाथ ते रख लो, ते फलाने बाजार चो गुजर के तुसा जाना है, ते फिर फलां जगह तो हो के तुसा वापस आना है, ते पानी दे प्याले चो एक कतरा भी रुड़ना चाहिए, ते जिदे प्याले चो पानी दा कतरा रुड़ गया मैं उदी धौन ला छड़नी। प्याले भर लै, तली ते रख लै, टुर पै हौली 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 हौली। मजे की गल है वे गए भी ते वापस भी आ गए, ते किसे दे प्याले चो एक कतरा भी पानी नहीं रुड़िया। उन्हें आ लो जनाब बिल्कुल सलामत लैके आ गए हैं। उन्हें आख्या ये दसो बाजार तुहाडे सज्जे खब्बे की हो रहा सी? उन्हें आया जी ये तो सानू ध्यान ही नहीं सी भी की हो रहा है, असी तो इसे डर तो भी कतरा पानी दा रुड़िया नहीं ते धौन लथी नहीं, इसे परेशानी ते असी एडे ध्यान नाल आ गए हाँ कि सारी तवज्जो ही ये वाले। कहन लगा जे दिल विच अल्लाह दा डर होए ते फिर नमाज विच भी ध्यान लांबे जांदा ही नहीं। दुआ करो अल्लाह सानू इंज दा नमाज अंदर खुशू खुशू पैदा करन दी तौफीक नसीब फरमा दे। मेरे भाई मेरे बरादर मैं दस रहा हूँ, अल्लाह जुल जलाल फरमांदे ने वला तत्ताबिउ खुतुवात शैतान, एदी पैरवी नहीं करनी। हुन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जेड़ा इलाज दसे आका, हुन दिल च वसवसा आए ते इलाज की है? आका फरमांदे ने पढ़िया करो आमन तो बिल्लाहि व रसूले, आमन तो बिल्लाहि व रसूले, मैं अल्लाह ते भी ईमान रखना, ओदे रसूल ते भी ईमान रखना। यानी जब तक ओ अल्फाज जबान तो अदा ना हो या अपने अमल तो बंदा साबित ना करे, उन्नी देर तक अल्लाह इन्ना ख्यालात दी पकड़ कर दे
نہیں میں قربان جاواں فرمایا ولا تتبعوا خطوات الشیطان اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں ویکھیا دے شیطان دے پیچھے نہ لگے آدے شیطان دے آنکھیں نہ لگے آدے کیوں اے تواڈا ظاہر بھی دشمن ہے تے باطن بھی تواڈا دشمن ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی آپ فرما دے نے شیطان دلاں تے جم کے بیٹھا دلاں تے قبضہ کر کے بیٹھا تے جدو بندہ اللہ دا ذکر کردا ہے شیطان پیچھے ہٹ جاندا ہے دلاں تے قبضہ جکڑ کے بیٹھا تے جدو انسان دی زبان تو اللہ دا ذکر جاری ہوندا ہے اودوں شیطان اس دل تو پیچھے ہٹ جاندا ہے یعنی شیطان پورا اپنا ہر با استعمال کردا ہے پورا اپنا ہر طریقہ استعمال کرن دی کوشش کردا ہے اور آؤ ذرا غور کر دے جایا دے حضرت ابن عقیل امام ابن عقیل رحمت اللہ علیہ انہاں کو ایک بندہ آیا کہنے لگا جی عجیب میری طبیعت ہو گئی ہے انہیں وسوسے ہوندے نے کئی بندے اس واسطے نماز جی میں پڑھنی چھڑ دیتی ہے وسوسے بڑے ہوندے نے تے جے نماز چھڑ دیتی ہے تے پھر دشمن دا مقابلہ کیویں کرنا ہے شیطان دشمن ہے تے اساں او دا مقابلہ کرنا ہے تے کرنا ہے بھی اساں رب نال تعلق جوڑنا ہے تے اینو پیچھے ہٹانا ہے دفع کرنا ہے امام ابن عقیل رحمت اللہ علیہ کو آیا بندہ کہنے لگا جی بڑے وسوسے ہوندے حتیٰ کہ اتنا وسوسہ ہوندا ہے کہ میں پانی جو غوطہ بھی لا نا تے پھر بھی مینوں وسوسہ ہی رہندا ہے خورے میں نہاتا بھی ہاں کہ نہیں غسل بھی کیتا ہے کہ نہیں امام صاحب فرمان لگے اچھا پھر تینوں ہن نماز پڑھن دی لوڑ نہیں وہ کہنے لگا کیوں جناب کہنے لگے تین حالتیں ایسیاں نے کہ جدو بندے تے نماز فرض نہیں ہوندی بچہ جب تک بالغ نہ ہو جائے سون والا جب تک انہوں جاگ نہ آ جائے تے تیسرے نمبر تے پاگل جب تک سیانہ نہ ہو جائے تیرے نو وڈا کھیڑا پاگل ہو گیا ہے کہ پانی جو غوطہ کھان دیا تے پھر بھی تینوں ایڈا وسوسہ چڑھے ہے کہ تینوں اجے بھی اندازہ نہیں ہو رہا بھی میں غسل کیتا ہے نماز واسطے وضو کرن لگا ہاتھ دھوتے نے شک پہ گیا خورے دھوتے نے کہ نہیں دوبارہ دھو لے پتہ نہیں کلی کیتی ہے کہ نہیں شک پہ گیا دوبارہ کر لے لیکن ہن اسے دھیان نہیں لگا رہنا او دا بھی تے ظالم دا دشمن دا مقابلہ کرنا چاہیے نا اسے دھیان نہیں لگیا رہنا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے بدبخت نماز اندہ ہوندا نماز دے اندر آ کے وسوسے پیدا کر دے خورے 3 پڑھیاں نے کہ 4 رکعتاں پڑھیاں نے نبی علیہ السلام فرماندے نے جتھے دل نو اطمینان ہوندا ہے نا او پوریاں کر لو تے چوتھی اٹھ کے پڑھ لو پتہ نہیں 2 پڑھیاں نے کہ 3 پڑھیاں نے جتھے دل مطمئن ہوندا ہے اوتھے دل نو مطمئن کر کے تے جیڑی باقی دی نماز ہے انہوں ادا کر لیا جائے کیوں او اپنا دال آندا پیا او اپنا کام کر دے تے تساں اپنا کام کر دیا جانا او تانوں اللہ تو دور ہٹان دی کوشش کر رہا تساں اپنے رب دے لاگے رب دے قریب ہون دیاں کوششاں کرنیاں نے اور جدوں مقابلہ کر کے پہلوان اکھاڑے چو باہر نکل کے کامیاب نظر آوندا عزت بھی تے اودوں ہی بندی ہے عظمت شان بھی تے اودوں ہی بندی ہے اور پورا ہر حربہ اے ظالم اپنا انسان تے آزماند ہے تے ادا کردا کیسے بد نصیب بھی لوگ کہ جڑے ہر اے دے جال دے اندر آ جانے والے ہر اے دے پروگرام دے تحت اپنے آپ نو ٹال دینے والے ایک نوجوان مصر دے اندر
مسجد دا مؤذن کئی دیر تو مسجد دے اندر اذان کہن والا ایک دعا کریا کرو کہ اللہ کسے دی آخرت نہ برباد کر دے، آخرت نہ رب کسے دی تباہ کر دے۔ ایک آدمی بیت اللہ دا طواف کردا پیا تے ایکو ہی گل آکھی جاندا ہے، یا اللہ میری آخرت بہتر کر دے، اللہ میری آخرت بہتر فرما دے۔ نال دے ساتھی کہن لگے یار ایکو ہی گل کری جانا ہے، گناہ دی معافی مانگ، کوئی صحت مانگ، کوئی کاروبار دی دعا مانگ، ایکو ہی گل کری جانا ہے، یا اللہ میری آخرت بہتر بنا دے، اللہ آخرت چنگی کر دے۔ کہن لگا میں ایک منظر اپنیاں اکھاں نال ویکھیا ہے تے اودن تو لگ کے مینوں ڈر لگدا کہ کسے دی آخرت برباد نہ ہو جائے۔ آندا میرا اپنا ایک رشتہ دار عزیز نوجوان قرآن دا حافظ، موت دا وقت قریب آیا تے جویں ساڈے رواج ہے کہ پڑھو جی سورہ یاسین پڑھو، یہ دے سرانے جان سوکھی نکل جائے گی، حالاں یہ قرآن حدیث دا مسئلہ نہیں۔ کہن لگا او نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا، گھر والے اے دے قریب بہ کے تے قرآن دی تلاوت پہ کر دینے، موت دیاں سختیاں نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ مرض الموت دے اندر مبتلا ہوئے یعنی موت دا وقت شروع ہو جائے، پیارے مصطفیٰ علیہ السلام فرماندے نے اے دے لاگے نا انی کو اچھی آواز نال پڑھیا کرو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، انی کو آواز نال کہ تہاڈی آواز او دے کنا تک پہنچ جائے، اچھی اچھی رولا نہیں، بس او دے لاگے بہ کے انی کو آہستہ آواز نال کلمہ پڑھنا ہے کہ او دے کنی آواز پہ جائے تے اونوں نہ آکھو کلمہ پڑھ، جے بندہ اونوں ہی مجبور کرے پڑھ وہی کلمہ پڑھ، کلمہ پڑھ۔ آپ فرماندے نے موت دیاں اینیاں سختیاں ہوندیاں نے کہ تے خدا نخواستہ ایسا نہ ہوئے کہ موت دی سختی دی وجہ تو او غصے وچ آ کے کہہ دے وے نہیں پڑھ دا، تے جے خدا نخواستہ زبان تو ایک کلمہ نکل گیا تے دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ۔ جس خوش نصیب نو اللہ توفیق عطا فرمائے، آپ فرماندے نے من کان آخر کلام ہی لا الہ الا اللہ دخل الجنہ، جس بندے دی زبان تے آخری الفاظ کلمے دے جاری ہو گئے اللہ اس بندے نو جنت وچ داخل فرما دیں گے۔ اللہ موت ہر حال میں چونی ہے، سونے اپنے فضل نال موت دیاں سختیاں تے ساڑی مدد فرما تے سونے موت ویلے سانو کلمہ نصیب فرما دے، تیرے پاک پیغمبر دا فرمان کائنات دے ہر فرمان تو سچا تے سچا، تیرے نبی نے فرمایا آخری الفاظ جے زبان تے لا الہ دے آگا تے جنت لب جائے گا۔ اللہ سانو سارے آنو موت ویلے کلمہ نصیب فرما دے۔ آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گر ہن اے نوجوان آندہ جدو اے دے سامنے اے دے لاگے بہ کے قرآن دی تلاوت پہ کر دینے، اے اکھ کھلی ہوش تھوڑی جی آئے تے کہن لگو کی پڑھ دے ہو پہ، کہن لگے قرآن پڑھنے ہاں پہ۔ اچھا اے قرآن ہے؟ انہیں حجی بالکل قرآن ہے، اللہ دا کلام ہے۔ انہیں کہتے ہے ہی جھوٹی کلام، توبہ
توبہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ. اے تے نعوذ باللہ العیاذ باللہ کلام سچا نے. ادھروں اے الفاظ زبان تو نکلے تے ادھروں جان نکل جاندی ہے. آندا میں اے منظر اپنی اکھاں نال ویکھیا اودن تو لے کے میں ہر ویلے اس گل تو ڈردا رہنا کتے اللہ آخرت نہ تباہ کر دے، اللہ کتے آخرت نہ برباد کر دے. اے مصر دا نوجوان تے انج مسجد دے اندر کئی عرصے تو مسلسل اذان کہن والا لوگاں نو نماز وال بلان والا مؤذن. تانوں پتہ ہے بزرگاں نو پتہ ہے کہ ہن تے سپیکراں دا زمانہ آ گیا، دور آ گیا، آواز دور پھیلان دا آلہ. اس دور دے اندر سپیکراں دا انتظام یا رواج نہیں سی یا یہ ٹیکنالوجی اجے آئی نہیں سی کہ مسجد دے سین اندر یا مسجد تو سائڈ تے ذرا اچھی جگہ بنی ہوندی سی جتھے کھڑے ہو کے مؤذن اذان آندا سے. انج مسجد دے چبوترے تے نوجوان کھڑا اذان کہہ رہا تے نال عیسائیاں دا گھر مسجد دے گواہ ویڑے دے اندر نظر پئی تے ایک نوجوان خوبصورت لڑکی تے نظر پہ گئی تے تباہی دی ابتدا ہو گئی. نماز تو فارغ ہویا، اذان تو فارغ ہویا، گھر چلا گئے، اپنا مدعا دسیا، نقطہ نگاہ دسیا. نوجوان لڑکی کہنے لگی میں تے گناہ دے قریب بھی نہیں جان والی. کہنے لگا میں نکاح دا خواہش مند ہاں، نکاح کر لینا وا. انہیں آکھیا تینوں پتہ نہیں تو مسلمان ہے تے میں عیسائی ہاں، میں تیرے نکاح وچ آؤنا، میرے تیرے مذہب دا بڑا فرق ہے. کہنے لگا جے تو آنکھیں تے میں عیسائی ہو جانا ہوں. جاؤ بے نصیبہ، جے آنکھیں تے میں عیسائی ہو جانا. انہیں آکھیا اگر اپنا مذہب چھڑ دے تے مینوں اور کی چاہیے، عیسائی ہو جا تے میں وعدہ کرنی ہے تیرے نال نکاح کر لانگی. اس بے نصیب نے ایمان چھڈیا، اسلام چھڈیا تے عیسائی مذہب اختیار کر لیا. نکاح ہو گیا، انج گھر دی چھت تے چڑھیا، پیر تل گیا، زمین تے ڈگا تے ڈگ دیا ہی موت واقع ہو گئی. دنیا بھی تباہ ہو گئی تے آخرت بھی برباد ہو گئی. اللہ ذوالجلال فرماندے نے لا تتبعوا خطوات الشیطان. ایمان والیو اللہ ذوالجلال دے آرڈر تے حکم نو ویکھ لو. لا تتبعوا خطوات الشیطان. شیطان دے آکھے نہ لگے آجے، شیطان دی پیروی نہ کرے آجے. لا تتبعوا خطوات الشیطان ومن یتبع خطوات الشیطان. تے جڑا شیطان دے پیچھے لگے، شیطان کی کردہ انہو یامر بالفحشاء والمنکر. شیطان بے حیائی تے اللہ دیاں نافرمانیاں وال لے کے آؤندا. ولولا فضل اللہ علیکم ورحمتہ ما زکا منکم من احد ابدا ولکن اللہ یزکی من یشاء واللہ سمیع علیم.
शैतान तो बच के रहना ते अपने रहमान दे हर हुक्म ते आमन्ना सद्दकना और लब्बैक दी मोहर शब्द कर देनी है, ताकि शैतान हर हाल अंदर बंदे तो दूर रहे और बंदा हर हाल अंदर अपने रहमान दा मुकर्रब ते प्यारा बन के जिंदगी बसर करने की कोशिश करे। अल्लाह को दुआ है अल्लाह सानू सारियां नू किताब और सुन्नत नू समझ के अमल दी तौफीक अता फरमा। साडा कमाल नहीं कि असी नेक बड़े हाँ, मुत्तकी बड़े हाँ, परहेजगार बड़े हाँ, वो जनाब असी इबादत गुजार नहीं। ये सारा कमाल ते महबूब दा उम्मती होन दा कमाल है। नबी पाक अलैहिस्सलाम दा उम्मती होन दा कमाल है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मेरी उम्मत दे दिलों विच जेड़े ख्यालात पैदा हुंदे ने, ज़ाहिर बाज़ औक़ात बड़े बड़े भैड़े बड़े बड़े बुरे ख्यालात आउंदे ने, बल्कि एक दूसरी रिवायत दे अंदर मौजूद है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी, शैतान बंदे दे दिल च वसवसा पांदा है। वसवसा की है? इब्तदा करदा है। हर कारीगर बंदा जेड़ा है उन्होंने अपने काम दा पता है, मैनू शुरू कित्थों करना है, खत्म कित्थे करना है, शुरू कित्थों करदा है। इंसान दे दिल च गल आउंदी है भी तैनू पैदा किन्ने कीता है। अच्छा एडे वड्डे आसमान ते जमीना ते चांद ते सूरज ते सितारे ते दरिया ते पहाड़ ते नदी नाले, ये सारा जहान साडा कमाल नहीं कि असी नेक बड़े हाँ, मुत्तकी बड़े हाँ, परहेजगार बड़े हाँ, वो जनाब असी इबादत गुजार नहीं। ये सारा कमाल ते महबूब दा उम्मती होन दा कमाल है। नबी पाक अलैहिस्सलाम दा उम्मती होन दा कमाल है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मेरी उम्मत दे दिलों विच जेड़े ख्यालात पैदा हुंदे ने, ज़ाहिर बाज़ औक़ात बड़े बड़े भैड़े बड़े बड़े बुरे ख्यालात आउंदे ने, बल्कि एक दूसरी रिवायत दे अंदर मौजूद है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी, शैतान बंदे दे दिल च वसवसा पांदा है। वसवसा की है? इब्तदा करदा है। हर कारीगर बंदा जेड़ा है उन्होंने अपने काम दा पता है, मैनू शुरू कित्थों करना है, खत्म कित्थे करना है, शुरू कित्थों करदा है। इंसान दे दिल च गल आउंदी है भी तैनू पैदा किन्ने कीता है। अच्छा एडे वड्डे आसमान ते जमीना ते चांद ते सूरज ते सितारे ते दरिया ते पहाड़ ते नदी नाले, ये सारा जहान साडा कमाल नहीं कि असी नेक बड़े हाँ, मुत्तकी बड़े हाँ, परहेजगार बड़े हाँ, वो जनाब असी इबादत गुजार नहीं। ये सारा कमाल ते महबूब दा उम्मती होन दा कमाल है। नबी पाक अलैहिस्सलाम दा उम्मती होन दा कमाल है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मेरी उम्मत दे दिलों विच जेड़े ख्यालात पैदा हुंदे ने, ज़ाहिर बाज़ औक़ात बड़े बड़े भैड़े बड़े बड़े बुरे ख्यालात आउंदे ने, बल्कि एक दूसरी रिवायत दे अंदर मौजूद है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी, शैतान बंदे दे दिल च वसवसा पांदा है। वसवसा की है? इब्तदा करदा है। हर कारीगर बंदा जेड़ा है उन्होंने अपने काम दा पता है, मैनू शुरू कित्थों करना है, खत्म कित्थे करना है, शुरू कित्थों करदा है। इंसान दे दिल च गल आउंदी है भी तैनू पैदा किन्ने कीता है। अच्छा एडे वड्डे आसमान ते जमीना ते चांद ते सूरज ते सितारे ते दरिया ते पहाड़
تے ندی نالے، یہ سارا جہان